الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ والصلاة والسلام على سید الانبیاء واشرف المرسلین الذی ارسلہ بالحق بشیرا ونذیرا وعلى آلہ واصحابہ الذین اوفوا عہدا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ رب العزت دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون امام الکل ختم الرسول ہادی السبل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم ہستی تے جس ہستی مقدس و متحر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نل اج رب العالمین نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت دے نال مالا مال فرمایا ہے۔ رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوتی چو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری نل ساڑھے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں بزرگوں اور دوستوں، جس طرح ماشاءاللہ تو اس بات تو آگاہی ہے کہ آج دا یہ پروگرام مسجد دے قاری صاحب قاری نصیر احمد اسد صاحب انہوں دے بیٹے دی شادی ہوئی ہے تو انہاں اس نسبت دے نال اس پروگرام نو ترتیب دیتا ہے کہ تاکہ جڑے نئے نویلے نے انہوں بھی پتہ لگ جائے تے جنہ شادیاں نو دیر ہو گئی ہے انہوں بھی پتہ لگ جائے کہ میاں بیوی اپنی زندگی اچھی کیویں گزار سکتے ہیں۔
یہ بندھن، یہ رشتہ بڑا پاکیزہ ہے اور بڑا مقدس رشتہ ہے. اللہ کریم نے یہ اندر مرد واسطے بھی اور عورت واسطے بھی بڑیاں ساریاں خیرات اور بلائیاں رکھ دیتیاں نے. اور میں دعا گو ہاں اس مسجد دے خطیب، میری مراد فضیلت الشیخ مولانا محمد صدیق باجوہ صاحب حفظہ اللہ تعالی. دعا فرماؤ اللہ شیخ محترم دی زندگی دے اندر برکت عطا فرمائے اور اللہ ہر طرح دیاں بیماریاں، لاچاریاں، مجبوریاں، پریشانیاں تو محفوظ فرمائے. اور بھائی محمد بلال صدیق باجوہ صاحب، زبیر صاحب، دیگر دوست و احباب، اس مسجد انتظامیہ، اس مسجد نمازی، میریاں معززات، ماما، بہنا، بیٹیاں، اللہ ساڈا سارے دا اج ایتھے جمع ہونا اپنے دربار وچ قبول فرمائے. اور جڑا عنوان میری ذمہ داری لگائی گئی ہے بیان کرن واسطے، اللہ منو صحیح معنی چ انہوں بیان کرن دی توفیق عطا فرمائے تے سانو ساریاں نو سن کے سنا کے اللہ عمل دی بھی توفیق عطا فرما دے. یقیناً گھر جڑا نا، گھر دی چار دیواری اللہ کریم نے بندیاں واسطے اے دے اندر بہت سکون رکھیا ہے. اگر تانوں اس بات تے کوئی یقین نہ ہوئے تو پھر کدی ایسے لوگاں نو ویکھیا کرو جڑے فٹ پاتھاں تے رات دی ٹھٹھر دی سردی چ ستے ہوندے نے. گھر کنی وڈی نعمت ہے. ایک گھر جڑا ہے یہ امن دا، سکون دا گہوارہ ادو بنتا ہے جدو گھر چ بیوی اچھی ہوئے. خامد بھی اچھا ہوئے، بیوی بھی اچھی ہوئے. اینا دونا مین ذمہ داران اگر ایک گھر دے اندر اچھے ہون، نیک ہون، صالحین ہون، اللہ دے دین نو سمجھن والے ہون، ایمان اور اعمال صالحہ دے مطابق زندگی گزارن والے ہون، اللہ دی قسم اس گھر چ پروان چڑھن والی اولاد بھی بہترین معاشرے دے بہترین افراد بن جاندی ہے. اور اگر یہ دونوں ٹھیک نہ ہون، سارا گھر جڑا ہے، سارا گھر بندے دا دل کردا ہے کہ میں گھر ہی نہ بڑھا. کیوں؟ گھر جانا بی بی اگوں کھان نو پینا تے بی بی دعاواں کردی ہے یا اللہ لیٹ ہی آئے گھر، کیونکہ انہیں جدو آنا آ کے آدھے سار گالاں، مار کٹائیاں، بدتمیزیاں، ایویں تے شاید جانور بھی نہ کردے ہون جویں بندے پہ کردے نے. خوش قسمت ہو جوڑا ہے، مرد باہر گیا ہے، بیوی گھر وچ موجود، اللہ کو دعاواں کر دیے یا اللہ میرے شوہر واسطے رحمتاں بھی عطا فرما دے تے برکتاں بھی عطا فرما دے. تے اللہ جڑے کام 2 دن چوڑے نے وہ 1 دن چ کر دے، جڑے 1 دن چوڑے نے وہ ادھے دن چ کر دے. انیاں او دے واسطے آسانیاں پیدا فرما دے. تے مرد باہر گیا ہے، انہوں فکر ہے گھر دے اندر میری بیوی موجود ہے، میرے بچے موجود نے، یا اللہ میں رزق حلال عطا فرما، میں اپنی اولاد نو، اپنی بیوی بچیاں نو اچھی خوراک مہیا کرنا چاہنا، حلال رزق کھلانا چاہنا. تو جدو میں رزق حلال کھلاواں گا اللہ میرے گھر دے اندر سکون بھی ہوئے گا، اطمینان بھی ہوئے گا.
سب تو پہلے ایک گھرانے دی زندگی خوبصورت کیویں بن سکتی ہے، او دا سب تو پہلا اصول اور ضابطہ جڑا اللہ دے قرآن نے بیان فرمایا او سماعت فرماؤ۔ رب ذوالجلال والاکرام نے 14ویں پارے دے اندر اس بات دی گارنٹی دیتی ہے، گارنٹی، اے اصول ضابطے نو تسی من لو، اے دے تے عمل پیرا ہو جاؤ، میں رب آسمانہ تو ضمانتہ دینا تہاڈیاں زندگیاں نو میں خوبصورت ترین زندگی بنا دے مانگا، لیکن شرط اے کہ میرے اس قانون اور میرے ضابطے دے مطابق تسی زندگی گزارن والے بن جاؤ۔ سبحان اللہ۔ وہ پہلا ضابطہ کی ہے؟ رب ذوالجلال والاکرام نے بڑے ہی جامع ترین الفاظ دے اندر سانو ضمانت دیتی ہے، فرمایا من عمل صالحا من ذکر او انثی من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینہ حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا یعملون۔ سب تو پہلا ضابطہ قانون تے دستور سیکھ لو۔ گھراں چ سکون چاہندے ہو، اطمینان چاہندے ہو، میاں بھی دی زندگی بھی خوبصورت بن جائے، بیوی دی زندگی بھی بہترین زندگی بن جائے، پھر رب نے قانون دے چھڑیا، دستور دے چھڑیا، فرمایا من عمل صالحا من ذکر او انثی، او ایمان ہونا چاہیے تے نیک تے صالح عمل دا تنی ہونا چاہیے۔ پہلی گل ایمان ہوئے اور دوسری بات ایمان تے نال اعمال صالح ہون۔ ایمان اور اعمال صالح دونوں، اسی واسطے نبی علیہ السلام نے فرمایا نا، آپ نے پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شادی کیسی عورت نال کرنی چاہیے؟ کیویں دا جوائی سیڑنا چاہیے، کیویں دی نوح لے ہونی چاہیے؟ آپ نے فرمایا تنکح المرأۃ لاربع، 4 چیزاں دی بنیاد تے شادی کیتی جاندی ہے، مال، حسب و نسب، حسن اور دین۔ کنیاں چیزاں ہو گئی ہیں؟ 4۔ تے آپ نے فرمایا فاظفر بذات الدین، میرے امتیو مال نہ ویکھیا جے، حسن و جمال نہ ویکھیا جے، حسب و نسب نہ ویکھیا جے، سونیا کی ویکھیے؟ فرمایا ساریاں چیزاں دے وچوں دین نو مقدم رکھنا ہے۔ مال ہوئے، خوب رویاں تے حسن و جمال ہوئے، حسب و نسب ہوئے، دین نہ ہوئے، گھراں چ سکون آ سکدا نہیں آ سکتا۔ فاظفر بذات الدین، سونیا دین والی نو پسند کرنا ہے، تے کیا صرف بیبیوں ہی دین والی ہونی چاہیے؟ کیوں جی؟ دونوں طرف دین، دونوں طرف دین، مرد بھی دیندار ہوئے، عورت بھی دیندار ہوئے، دونوں دین نو جانن والے ہون، ایمان اور اعمال صالحہ۔ فرمایا انہاں نو تسی اپنا لو، من عمل صالحا من ذکر او انثی
وَهُوَ مُؤْمِنٌ فرمایا جڑا بھی نیک عمل کردا ہے مرد یا عورت نیک تے صالح عمل کرنے والے نے وَهُوَ مُؤْمِنٌ ایماندار نے ایمان رکھن والے نے اپنے رب تے اپنے اللہ تے ایمان رکھن والے نے فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً او لوگوں میں آسمانہ تو رحمان اعلان کر رہا ہاں میں رب نہ دعا دی زندگی نو خوبصورت زندگی بنا دیواں گا سبحان اللہ اینا دعا دی زندگی پاکیزہ ترین زندگی ہوئے گی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ اور فرمایا دنیا تے بھی اسی اجر دیواں گے دنیا تے زندگی انہاں دی خوبصورت بن جائے گی پاکیزہ زندگی ہوئے گی بڑی نفیس اور عمدہ زندگی ہوئے گی اور قیامت والے دن میں رب کائنات انہاں نو اجر عظیم عطا کر دیواں گا خوشگوار زندگی گزارن واسطے سب تو پہلی چیز کی ہے ایمان اور اعمال صالحہ دوسری چیز انسان مرد اور عورت دونوں متقی ہون دونوں متقی پرہیزگار نکاح دے موقع تے جڑیاں آیات پڑھیاں جاندیاں نے نا وہ آیات کی نے پہلی آیت پڑھی جاندی ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایھا الذین آمنوا اتقوا اللہ پہلے ایمان آ گیا نا پہلے ایمان دی شرط لگ گئی ہے دوسری گل فرمایا آمنوا اتقوا اللہ او ایمان والے ہو اللہ کولو ڈر کے زندگی گزارنی ہے اللہ دی قسمیں جڑے رب کولو ڈر کے زندگی گزار دینے اللہ انہاں دی زندگی نو خوبصورت ترین زندگی بنا دیندے نے رب کولو ڈر کے زندگی گزارنی ہے اور تین آیتاں پڑھیاں جاندیاں نے نکاح دے موقع تے پہلی آیت یہ پڑھی جاندی ہے دوسری آیت سورۃ النساء دیاں ابتدائی سورۃ النساء دی آیت کریمہ رب ذوالجلال والاکرام فرماندے نے اس آیت کریمہ دے اندر بھی اللہ دی قسمیں اللہ نے تقوی دی شرط لائی ہے اور تیسری آیت کریمہ دے اندر بھی رب نے تقوی دی شرط لائی ہے تقوی ہوئے گا تے زندگی خوشگوار بن جائے گی اگر تقوی نہیں رب دا ڈر نہیں اللہ دا خوف نہیں تے پھر زندگی خوبصورت نہیں بن سکتی اللہ اکبر اور تیسری آیت کریمہ پڑھنے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اتھے بھی پہلے الفاظ کی نے ایماندارو اللہ کو لو ڈر جاؤ اللہ کو لو ڈر کے زندگی گزارنی ہے تے منڈے کی والے ہو ذرا سوچو مرد بھی اللہ کو لو ڈرن والا ہوئے بیوی بھی اللہ کو لو ڈرن والی ہوئے جدو دونوں ہی اپنے اللہ کو لو ڈرن والے ہون پھر گھر چ لڑائیاں جھگڑے فساد ہو سکتے نے وہ ایک دوسرے تے زیادتیاں ہو سکدیاں نے ایک دوسرے تے ظلم ہون دے ایک دوسرے تے حقوق تے ڈاکے وجم دے ایک دوسرے تے حقوق نو مسلیا جائے گا اللہ دی قسمیں نہیں مسلیا جائے گا شرط وے دونوں متقی ہون دونوں پرہیزگار ہون جدوں متقی ہون دے رب انہاں دے گھر نو گلشن بنا دے گا رب انہاں دے گھر نو وی انہاں دی زندگی بھی میرا مالک خوبصورت ترین زندگی بنا دے گا اور تقوی کنوں کہندے نے بندہ گھر کوئی نہیں بی بی نو پتا ہوئے میرا خامد مینوں نہیں دیکھ رہا
आसमाना ते रहमान ते मैनू वेख रहा ना। ते मर्द ओनू पता होए मैं अपनी बीवी दे हुकूक दे मामलात दे अंदर अपने अल्लाह को डर के वक्त गुजारना है। अगर मैं अपनी बीवी दे हुकूक खराब कीते कयामत वाले दिन मेरे रब ने मैनू पूछ लेना है। जदों दोनों ही मुत्तकी होन अल्लाह दी कसमें उदों अल्लाह सारे मामलात ही सीधे कर देंदे ने, सारे मामलात सीधे। पहली शर्त ईमान और अमाल साले, दूसरी फरमाया तकवा, अल्लाह दा डर, अल्लाह दा खौफ। और तकवा भला किनू कहंदे ने? तकवा इनू कहंदे ने कि कोई नहीं वेख रहा आसमाना ते रब वेख रहा है। हजरत अब्दुल्ला इब्ने उमर, बुलंद आवाज नाल कहो रजी अल्लाह अन्हु। अब्दुल्ला इब्ने उमर रजी अल्लाह तआला अन्हु एक दिन ना बाहर निकले, शिकार कीता, पकाया, पका के ते खान लगे, दस्तरखान ते बैठे ते वेख्या एक बकरियां दा चरवाहा बकरियां चारदा पिया। ते सैयदना अब्दुल्ला इब्ने उमर आंदे ने या राइल गनमी ताल असिब मिन हाज़िहि सुफराती। ओ बकरियां दे चरवाया आना साडे नाल बैठ के ते तुमी खाना खा लै। ते बकरियां दा चरवाहा आंदा ऐ अब्दुल्ला इब्ने उमर इन्नी साइमुल, सोनिया मैं ते रोजेदार हां, मैं रोजा रखया होया। सैयदना अब्दुल्ला इब्ने उमर फरमांदे ने अफी मिसले आज़ल यौम अलहार शदीद सुमूमो। ओ इन्नी कड़ाके दी गर्मी दे अंदर आसमाना तो सूरज गर्मी बरसा रहा है, आसमाना तो सूरज अग बरसा रहा है। और तो अरब दे रेगिस्तानां दे अंदर, अरब दे रेगिस्तानां दे अंदर, अरब दे पहाड़ी सिलसिलियां दे अंदर इन्हां बकरियां नूं चराना पिया ते नाल रोजा रखिया ही। अब्दुल्ला इब्ने उमर ने इन्नी गल कीती है ते चरवाहा आंदा अब्दुल्ला इन्नी उबादिरो हाज़िल अय्यामिल खालिया। अब्दुल्ला जिंदगी ते बरफ दे बलाग दी तरह खुरदी जा रही है, कोई पता नहीं यदि कित्थे शाम हो जाए, कोई पता नहीं आसमाना तो रब्बे जुल जलाले वाले कराम कदों मौत दा पैगाम भेज देना। और मैं चाहना वा मेरी जिंदगी दे दिन कीमती बन जान, मेरियां गर्मियां दे दिन भी बड़े खूबसूरत बन जान। क़यामत दा दिन होएगा, किसे दे नामा अमाल दे अंदर गालियां लिखियां होंदियां, किसे दे नामा अमाल दे अंदर गीबतां लिखियां होंदियां, किसे दे नामा अमाल दे अंदर चुगलियां लिखियां होंदियां, किसे दे नामा अमाल दे अंदर झूठ लिखे होंदे, किसे दे नामा अमाल दे अंदर बदकारियां लिखियां होंदियां। लेकिन अब्दुल्ला प्यारिया मेरे दिल दी तड़प ते तमन्ना है मैं क़यामत वाले दिन रब दे दरबार जावा, मेरा रब मेरा नामा अमाल मेरे सामने रखे। और अब्दुल्ला मैं चाहना मेरे नामा अमाल दे अंदर सख्त गर्मी दे रोजे लिखे हो न, मेरा रब पूछे सना मेरे बंदे जिंदगी किवें गुजार के आया है। अल्लाह अरब दे रेगजारा च सारा सारा दिन बकरियां चरांदे रोजे च कट देना। इन्नी फिक्र आखरत दी। ते सैयदना अब्दुल्ला इब्ने उमर फरमांदे ने मैं आख्या मैं हुणे वेना किड्डा को तू मुत्तकी है, किन्ना को परहेजगार है। वाह युरीदु अन यख्तबिरा, हो दा इम्तिहान लेना चाहया। ते फरमांदे ने ओ बकरियां दे चरवाहिया गल सुन, एक बकरी मैनू दे दे, एक बकरी सानू दे दे, नोती का लहमाहा व ज़मना, असी तेनू ओदा कीमत भी देवांगे, असी तेनू ओदा गोश्त भी देवांगे, रात दे वेले पका के ते इफ्तारियां भी नाल कर लवी। और बकरियां दा चरवाहा आंदा अब्दुल्ला इन्नहा लैसत ली बेगनमिल, इन्नहा गनम सय्यदी।
حضرت جی یہ بکریاں میریاں نہیں جے، یہ بکریاں تے میرے سردار دیاں نے، یہ بکریاں دا مالک کو ہو رہے، میں تے چرواہا ہاں، میں تے انہاں دی نگہداشت تے نگہبانی کرم تے مامور ہاں۔ اور حضرت عبداللہ ابن عمر فرماندے نے اوے بکریاں دیا چرواہیا مینوں اے تے دس اوے بکریاں دا مالک کیڑا ویکھ رہیا، اونوں کہہ دیویں کوئی کھائی چ ڈگ کے مر گئی ہے، اونوں کہہ سکنا ہے کوئی درندہ اٹھا کے لے گیا، کوئی درندہ چیر پھاڑ کے رکھ گیا۔ اور حضرت عبداللہ ابن عمر اینی گل کردے نے بکریاں دا چرواہا ہوندا عبداللہ مینوں اے تے دس این اللہ وہو رافع اصبعہ الی السماء۔ اور بکریاں دے چرواہے نے اپنی زبان تو جڑے کلمات گئے نے اللہ دی قسمیں میرے مالک نو کنے پسند آئے ہوندے۔ اور لوگ اس زمانے بیت گئے اور سال ہاں سال ہی نہیں کئی سو سال بیت گئے نے، وہ بندہ قبر دے پیٹ چلا گیا لیکن وہ دے جملے میرے مالک نے محفوظ کروا دیتے نے، میرے اللہ نے قلم بند کروا چھٹے نے۔ آندہ عبداللہ این اللہ این اللہ، عبداللہ ہوتے نہیں دیکھ رہا پر مینوں اے تے دس میرا اللہ کتھے وے؟ این اللہ وہو رافع اصبعہ الی السماء۔ انگلی آسمانہ نو چوک دیتے اندے اللہ کتھے وے؟ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو دی انی گل سنی نا اے ہی منڈے کی والے تقوی اللہ کو لو ڈر جانا، رب کو لو ڈر کے زندگی گزارنا۔ بیبیاں نو چاہیے عورت نو چاہیے اپنے میاں اپنے شوہر دے حقوق دے معاملے چ اللہ کو لو ڈر جائے، رب کو لو ڈر جائے۔ او دا خامت تے نہیں ویکھ رہا پر آسمانہ تے رب رحمان تے ویکھ رہا ہے۔ اور مرد نو چاہیے میں اپنی بیوی دی زندگی خراب کر رہا ہاں، اگر میری بیوی میرے کو بدلے تے نہیں لے سکتی پر قیامت والے دن میرے رب نے تے میرے کو سوال کر لینا۔ فرمایا قول الرائی این اللہ۔ بلال بھائی میں تے کیا کرنا اللہ دی قسمیں، اوے او چرواہا نہ انہیں پی ایچ ڈی کیتا ہے، نہ پنجاب یونیورسٹی گیا ہے، نہ ایم ایس سی کیتا ہے، نہ بی ایس سی کیتا ہے، نہ کوئی جناب انجینئرنگ دا کورس کیتا ہے، صرف اور صرف کاشانہ نبوت دے وقت گزارے ہے، کائنات دے امام دی صحبت وچ بہ گیا ہے، رب نے تقوی دا امام بنا چھڑیا ہے۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قول الرائی این اللہ قول الرائی این اللہ۔ نالے روئی جاندے نے نالے آندے نے قول الرائی این اللہ قول الرائی این اللہ۔ مدینہ طیبہ واپس پہنچ دینے پتا کیتا ہو لوگوں منو تے دسو اے کیڑے بندے دا غلام ہے، پتہ لگا ہے فلان آدمی دا غلام ہے۔ اس بندے دے گھر گئے انہوں کیا یار گل سن میں تیرے کو لے غلام خریدنا چاہنا ہاں۔ آکھ لگا ذرا جی خرید لو کی فرمان، آکھ لگے دس کی منگنے مول مانگے دا منہ منگے دام دیواں گا۔ فرمان لگے ذرا جی انہیں پیسے دے دیو میں غلام تو انہوں دے دیواں گا۔ حضرت عبداللہ ابن عمر نے منہ منگے دام دے دیتے۔ پھر فرمایا بکریاں کدیاں نے؟ آکھ لگا جی بکریاں بھی میریاں نے۔ کہنے لگے حضرت جی یہ بکریاں دا بھی مول منگو کیے، بکریاں دا بھی ادا کیتا اور واپس جا کے آندے نے انت حرن انت حرن لوجہ اللہ۔ اور بکریاں دیا چرواہیا جا میں تینوں اپنے رب دی رضا واسطے آج آزاد کر دیتا ہے۔
اج تینوں میں رب دی رضا واسطے آزاد بھی کر چھڑیا تے جنیاں بکریاں ہیں نے ساریاں دیاں ساریاں بکریاں بھی تینوں دے دتیاں نے. اے جے تقوی اینوں کہندے جے تقوی. اوے تقوی ہوئے رب گھر وسا دیندا ہے. بیوی بھی رب کو ڈرن والی ہوئے اور مرد بھی اللہ کو ڈرن والا ہوئے. خدا دی قسمیں اس گھر دے اندر بھوک نہیں آ سکتی, اس گھر دے اندر پریشانیاں نہیں آ سکتیاں. اور اے تے قرآن نے کیا ہے, اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. اور جیڑے اپنے اللہ کو ڈر جاندے نے, اپنے اللہ کو ڈر کے زندگی گزار دینے, میرا رب اعلان کر رہے ہیں, اللہ فرماندے نے اسی نہ رزق دینے اوتھوں دینے جتوں بندے دی سوچ تے فکر بھی کم نہیں کر دی. دونوں میاں بیوی گھر دے اندر اللہ کو ڈرن والے ہون, اللہ کو ڈرن والے ہون. فرمایا انہاں دی زندگی خوشگوار زندگی ہوئے گی اور اپنے رب دے برگزیدہ جوڑا ہوئے گا. اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دونوں جدو رب کو ڈرن دے نا, پھر ویکھو جدو تقوی آئے, للہیت آئے, اللہ دا ڈر آئے, اللہ دا خوف آئے, تے پھر مرد کی کر دیا تے عورت کی کر دیئے. میرے آقا فرماندے نے رحم اللہ عمران قام من اللیل. اللہ اس بندے تے رحم فرما دے جڑا بندہ رات دیاں طریقیاں اٹھدا ہے, تہجد دی نماز واسطے اٹھدا ہے, وائی قضا اہلاو اپنی بیوی نو بھی نال اٹھا لیندا ہے. اگر بیوی نہیں نہ اٹھدی نازہ علا وجہ الماء, او دے چہرے تے پانی دے چھٹے مار مار کے اٹھاندا ہے. تے دونوں فرمایا رحم اللہ امراتن, اللہ اس عورت بھی رحم فرما دے وے جیڑی عورت قامت من اللیل اور رات دیاں طریقیاں چٹھ دیئے, رات دیاں طریقیاں چٹھ دیئے, وائی قزت زوجہا اپنے شوہر نو بھی اٹھان دیئے. اگر شوہر اٹھن تو انکار کر دے, او دے چہرے تے پانی دے چھٹے مار کے انہوں اٹھا لیں دیئے. تے کدوں ہوئے گا پانی دے چھٹے بھی انہوں مارن دا ہمت حوصلہ کدوں ہوئے گا جدو پتہ ہوئے گا اگو پھکڑ نہیں تلنے, اگو گالا نہیں نکلنیاں, بد زبانی نہیں ہونی, اگلے نے شکریہ ادا کرنا ہے. اللہ والیے اللہ تینو جزا عطا فرمائے, تو مینوں اٹھا چھڑیا تہجد دے ویلے. اللہ دی قسم اوے جوڑا تہجد دے ٹائم جدو اٹھ جاندا ہے اور اپنے رب دے سامنے منتاں کردا ہے, اپنے اللہ دے حضور گڑ گڑاندا ہے, میرا رب انہاں دی زندگی نو خوبصورت تے خوشگوار بنا دیندا ہے. پر بدقسمتی یہ وے کہ کرنے کی ہیں سی جنہیں اسی مسیطے بیٹھے ہیں ذرا سوچئے ہیں بھلا جو میں بیان کرن دیا اینو ذرا اپنے آپ تے فٹ دے کر کے دیکھیے. اوے اپنے گھراں دے اندر کدی نماز پڑھنی نصیب نہیں ہوئی, بی بی نے بندے نو کدی نہیں پوچھیا کرما والیا نمازاں کنیاں اج پڑھیاں نہیں, تے بندے نے بی بی نو کدی نہیں پوچھیا اللہ والیے کنیاں نمازاں اج پڑھیاں نہیں. سب تو پہلے ماپیاں دی نمازاں سیدھیاں ہون دیاں تے اولاد بھی نمازی ہوئے گی. اوے اگر ماپیاں دی اپنی تربیت ہی نہ ہوئی ہے نہ اولاد دی کی تربیت کرنی ہے. یہ رات نو اٹھنا ایک دوسرے نو اٹھانا اور پھر ویکھو نال کڈی وڈی رحمت میرے آقا دی نال دعا بھی مل گئی ہے. رحم اللہ عمران, اور عورت تے فرمایا رحم اللہ عمراتن قامت من اللیل. اور خدا دی قسم میں تے کیا کرنا جدو جوڑے راتاں دیاں طریقیاں اٹھ کے اپنے اللہ نو منان والے سن, ادو اولاداں ابن تیمیہ بن دیاں سن.
اور جدو جوڑے اللہ کو ڈر کے زندگی گزارن والے سن ادو اولاداں ابن قیم پیدا ہوندیاں سن، امام مالک جیسے، امام احمد بن حنبل جیسے، عز الدین ابن عبدالسلام جیسیاں اولاداں پیدا ہوندیاں سن۔ تے جدو ماپیاں نے نمازاں چھڑ چھڑیاں پھر پترا تے آپ ہی پکے بے نماز چور ڈاکو تے رازہ نہیں بننا ہے، اور تہاڈا کی خیال ہے تہجد گزار بنن دے؟ فرمایا اپنی زندگی نو خوشگوار کرنا چاہتے ہو تو دوسرا اصول کی ہے؟ بولو ہاں ذرا، تقوی اپنا لو، اپنے اللہ کو لو ڈر جاؤ۔ دو چیزاں میں دسیاں نے، پہلی چیز کی دسی ہے؟ سارے بولنا ذرا نال، سارے نو سمجھ تو یاد ہو جائے، یاد کرو تے پھر یہ تے عمل کرو۔ سب تو پہلی چیز ایمان اور اعمال صالحہ، ایمان اور اعمال صالحہ، اور دوسری چیز تقوی، اللہ دا ڈر، اللہ دا خوف، اور تیسری چیز فرمایا ایک دوسرے دے نال جھوٹ نہیں بولنا، ایک دوسرے دے نال جھوٹ نہیں بولنا۔ جدو دونوں میاں بیوی ایک دوسرے دے نال جھوٹ نہیں بول دے، اوے عام معاشرے دے اندر بھی جھوٹ نہیں بولنا، آپس دے اندر بھی جھوٹ ہے، سچی گل کرنی ہے، مرد کل جو ہے وہ بھی گل سچی کرے، عورت کل جو گل ہے سچی کرے۔ فرمایا قولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ جدو گلا سچیاں کھریاں ہوندیاں آپس دے اندر، دونوں میاں بیوی سچ بولن والے ہون دے، اللہ دی قسمیں انہاں کولوں معاشرے نوں بھی عزت ملے گی، انہاں دی اولاد نوں بھی عزت ملے گی، اور انہاں نوں بھی رب عزتاں تے عظمتاں نال ہمکنار فرما دے گا۔ بندہ بی بی نو فراڈ لاندا پھردا ہے، بی بی بندے نو فراڈ لاندی پھردی، جدو دونوں ہی فراڈیے نے پھر سکون کتوں آنا ہے؟ جدو دونوں ہی دھوکھے باز نے پھر اس گھر دے اندر وہ گھر کیویں امن و آشتی دا گہوارہ بنے گا؟ اس گھر چ سکون کیویں آ سکتا ہے؟ مینوں میرے اللہ دی عظمت دی قسم ہے اس گھر چ سکون نہیں آ سکتا جس گھر دے اندر دونوں میاں بیوی ایک دوسرے نو فراڈ لان والے ہون، ایک دوسرے نو دھوکھا دین والے ہون، ایک دوسرے نو زچ کرن والے ہون، ایک دوسرے دی عزت نو خراب کرن والے ہون۔ گھر دے اندر سچائی، حقانیت، انہوں اپنا اوڑنا بچھونا بنانا پوے گا۔ کنیاں چیزاں ہو گئیاں؟ 3 چیزاں۔ چوتھی چیز فرمایا دونوں دے درمیان صبر ہونا چاہیے، دونوں صابر ہون، دونوں صابر۔ صابر کیویں دے؟ اگر مرد والوں کوئی تکلیف آ گئی ہے تو بیوی صبر کرے، اگر بیوی والوں تکلیف آ گئی ہے تو بندہ صبر کرے۔ اے نہیں یہ نواب بن کے بہ گیا ہے تے جے انہوں کو تکلیف انہوں تکلیف پہنچ گئی ہے تے او آکھے میں تے راج دلاری ہاں، مینوں تو کدی میرے ماپیاں دے گھر جڑنا او کنڈا نہیں چبیا تے تیرے کول آ کے میں کیویں برداشت کر سکنی ہاں؟ اللہ دی قسم جدو ایویں دی تیاں دی سوچ بن جائے او تیاں وس نہیں سکدیاں، او تیاں ساری زندگی پریشان رہندیاں نے، اور جڑیاں تیاں اپنے گھراں چ الوداع ہون لگدیاں نے، ماپے ایک عقل چ گل خانے چ گل بٹھا کے کلدے نے، پتر اوتھے دکھ آئے اوتھے سکھ آئے، اپنے رب دیاں منتاں تے ترلے مارنے نہیں، اپنے ماپیاں ول نہیں ویکھنا، اپنے بھراواں ول نہیں ویکھنا، اپنے عزت وقار ول نہیں ویکھنا۔ اللہ دی قسمیں اس عورت نو آسمانہ تو رب اپنی رحمت دا ضرور صاحبان عطا کر دیندا ہے۔ دونوں ہی صابر ہون، دونوں ہی صابر، ایک دوسرے دے بارے کوئی معاملہ بن گیا ہے، مرد کو بھی تکلیف پہنچ سکتی ہے، صبر کرے،
औरत वालों मर्द नूं तकलीफ पहुंची है, सबर करे, कोई गल नहीं, मेरी बीवी है। और जिवें असीं कहने ना घर च पे दो भांडे भी आपस खै पैंदे ने, अगर इन्हां दोवां आपस च एक दूसरे दी बर्दाश्त नहीं करनी तो फिर तीसरा कौन है जिहड़ा इन्हां दी बर्दाश्त करेगा? बाहमी एक दूसरे दियां परेशानियां उन्हां दा मुदावा करन। औरत नूं परेशानी आई है, बंदा अपने अल्लाह दियां मिन्नतां करे, या अल्लाह दी परेशानी नूं दूर फरमा। बंदे नूं परेशानी आई है, बीबी दुआवां करे। तो मैं एक मिसाल ना दिया एक जोड़े दी, सुभान अल्लाह। सैयदना इब्राहीम खलीलुर रहमान अलैहिस्सलातु वस्सलाम हिजरत की थी, रस्ते दे अंदर सहीहुल बुखारी किताबो अहादीसिल अंबिया दी हदीस है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम हिजरत की थी, एक रस्ते दे अंदर बादशाह है, उस बादशाह दे कोलों गुजरने आंदे ने जेड़ी भी उस इलाके च औरत गुजरदी है जब तक ओदी इज्जत नहीं लुट लैंदा उस वक्त तक अगे जान ही नहीं देंदा। और सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम और अम्मा जी सारा अलैहा सलाम दोनों जोड़ा कीमती, बड़ा कीमती जोड़ा है और दोनों ही तकवे दे इमामा दा जोड़ा है। अल्लाह अकबर, अल्लाह अकबर जा रहे ने ते बादशाह नू पता लगा मेरी सरजमीन ते बड़ी खूबरू औरत आई है, बड़ी उसनो जमाल वाली औरत मेरी सरजमीन ते आई है। उन्हें नाम अम्मा जी नू बुला लिया और सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम उन्हां नू भी इस गल दा पता लग गया बड़ा जालिम ते सफाक इंसान है। और मां जी उथे बादशाह दे कोल ने ते सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अलैदा ने ते सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी कैफियत उधर उस भी बादशाह अपना हाथ बड़ा लगदा है, मेरे अल्लाह ने बादशाह दे हाथ दे विचों जान ही सलब कर लई है, अल्लाह ने ताकत ही उहदे चों सलब कर लई है, अल्लाह ने अपाहज कर दिता है, मफलूज कर दिता है। और दूसरी मरतबात बढ़ाया फिर कैफियत है, तीजी मरतबात बढ़ाया फिर कैफियत है। ते सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम आखिर वजह की है पीछे दुआवां हो रही ने, अल्लाह ए मेरी इज्जत है, मेरी इज्जत है, अरशा वाले अब तेरे इब्राहीम दी इज्जत नहीं लुटनी चाहिए। साडी मां ते परेशान है, बीवी परेशान है, शोहर अल्लाह दिया मिन्नतां पिया करदा है। अम्मा जी बादशाह कोलों वापस आईयां ने ते आके वेंदियां पता की ने इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू वेखिया। सैयदना इब्राहीम की करते ने पे वाहो वाकाए मुसल्ली, हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम खड़े ने, हजरत इब्राहीम कयाम करते ने पे, नमाज पढ़ते ने पे, अपने रब दे तरले पे मार दे ने। और अल्लाह दी कसम रब ने अपने इब्राहीम दा तरला मान लिया और बादशाह दा नजस हाथ मां जी सारा दे जिस्म ते लगन दिता। जदों दोनों मियां बीवी एक दूसरे दियां दुखां दा मुदावा करने वाले होण, ए नहीं बीबी कवे कि मरे जान छुटे दे तो मैं को होर जाके करा, ते बंदा कवे जेने परसों मरना ते अज ही मरे मैं को दूसरी होर कर लावां। एवें दे भी लोग इस मुआशरे च मौजूद ने और तुसी बड़ियां एवें दियां मिसालां और अखबारात दे अंदर पढ़दे होवोगे। बीबी ने जनाब अपने आशना दे नाल रल के अपना बंदा कतल करवा छड़िया। क्यों जी बाजवा साहब तुहाडे कोल ते केस आंदे ही रहिंदे ने इवें दे अदालतां च, अदालतां भरियां पईयां ने ना बीबियां दे बंदियां दे केसां दे नाल, तलाकां दे मामलात, बीबी तलाक लैन टुरी है। क्यों जी, किस वास्ते? जदों बंदा ही बंदे दा पुत्तर नहीं तो उन्हें तलाक ही लेनी और उन्हें की करना है? मेरे अजीजो जदों दोनों एक दूसरे दे खैर खा होन, दोनों खैर खा होन, एक दूसरे दे दुख सुख दे साथी होन और एक दूसरे को पहुंचने वाली तकलीफां ते सबर करन। और अगर कोई बीमारी आ गई है, लाचारी आ गई है, कोई दुख आ गया, कोई मुसीबत आ गई है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह,
ان اللہ مع الصابرین، دونوں ہی صبر کرو، اللہ کو مدد منگو۔ فرمایا صبر کرنا ہے، نماز ادا کر دیا رہنا ہے، نہ صبر کرو گے نماز ادا کرو گے اللہ تواڈے گھر دیاں ساریاں مشکلاں دور کر دے گا، اللہ تواڈیاں ساریاں مصیبتاں مکا دے گا، اللہ تواڈے دکھاں نو سکھاں چ بدل دے گا۔ کنیاں چیزاں ہوئیاں نے؟ 4 چیزاں۔ پنجویں چیز ایک دوسرے دے حقوق دا خیال کرنا، ایک دوسرے دے حقوق دا خیال کرنا۔ بیبیاں نو پتا ہوئے، عورت نو پتا ہے میرے شوہر دے میرے تے کی حقوق نے، تے مرد نو پتا ہے میری بیوی دے میرے تے کی حقوق نے۔ ہر کوئی اپنے حقوق نو لین واسطے اے جناب موڈے تے ڈانگ نہ رکھی ہوئے، فرائض تو بھی پتا ہوئے کہ میری بیوی دے میرے تے کی حقوق نے، اور عورت نو پتا ہوئے میرے شوہر دے میرے تے کی حقوق نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں سارے دی ونڈ دسیے، تے جدو اس ونڈ دے نال زندگی گزرے پھر اس زندگی تصادم آ سکتا ہے؟ وہ زندگی پریشان اور جناب طلاقہ دے مسائل بن سکتے نے؟ اللہ دی قسم نہیں بن سکتے۔ مرد دے حقوق کی نے؟ سب تو پہلا حق عورت دے اتے، مرد دا سب تو پہلا حق جڑا اللہ نے رکھیا ہے، فرمایا مرد دا حق عورت دے اتے اے وے کہ عورت اپنے شوہر دی خدمت کرے۔ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، اے حضرت حسین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پتر نہیں، اے ہور نے، آندے نے میری پھپھو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کو لائی، نبی پاک علیہ الصلوۃ والسلام کو لا کے کچھ مسائل وغیرہ پوچھنے سنو پوچھے، کوئی کم کاج سنو کیتے، تے جدوں جان لگی جانا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرے شوہر دا تیرے نال سلوک کیویں دا ہے تے تو او دے نال سلوک کیویں دا کرنی ہے؟ کہنے لگیاں اللہ دے رسول ساڈی زندگی دے دن بڑے اچھے گزردے نے پے۔ آپ نے فرمایا تیان کر لئی، اپنے شوہر دے معاملات دے اندر اللہ کو لو ڈر جائیں، اپنے شوہر دی خدمت دے اندر فرق نہ پائیں۔ ہوا جنتوں کی ہوا جنتوں کا ہوا جنتوں کی، او تیری جنت بھی ہے تے تیری جہنم بھی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا وہ جنت بھی ہے تے جہنم بھی ہے، یعنی عورت واسطے او دا مرد جڑا ہے اے او دی جنت بھی ہے تے او دی جہنم بھی ہے۔ کی معنی ہے؟ اگر اپنے شوہر دی خدمت کر کے زندگی گزاری سو تے اے شوہر دی خدمت اے دے واسطے اللہ دی جنت دا بہت بڑا ذریعہ بن جائے گی، اور اگر اپنے شوہر دی خدمت نہ کیتی میرے محبوب نے فرمایا تیرے واسطے اللہ دی جہنم دا فیصلہ ہو جاوے گا۔ یہ تیری جنت بھی ہے تے تیری جہنم بھی ہے۔ اور اللہ دی قسمیں عام عورتاں تے عام عورتاں نے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے اپنی بیٹی دا نکاح کدے نال کیتا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے، تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی ماں فاطمہ نے کنی خدمت کیتی ہے؟ کدی سوچیا جے؟ مرخین نے لکھیا 3 میل تو جا کے ماں فاطمہ پانی بھر کے لے آندیاں سن۔ گھر دے کام کاج کرنا، تھک جانا، چکی پیسنی، ہتھاں تے آبلے پہ جاندے سن۔ ایک موقع ایسا آیا کچھ غلام آئے، لونڈیاں آئیاں تے اماں جی فاطمہ دیاں نے
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے فاطمہ جا اپنے والد گرامی کل جا اور جا کے نبی کریم علیہ السلام نو کہہ سارا دن میں تک جانی ہاں، محبوب ایک لونڈی دے دیو، ایک غلام دے دیو جڑے سر دے ساڈے کر دے کام کاج کر دے نا۔ اور سیدہ فرماندیاں نے علی میں میرا نہیں دل گوارا کردا، میں اپنے باپ کو لو جا کے مطالبے کراں۔ علی تسی جاؤ تے تسی اللہ دے نبی کو لو جا کے سوال کر لو، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کو لو تسی مانگ رہے ہو۔ تے سیدنا علی المرتضی فرماندے نے فاطمہ میرا دل بھی اس چیز نو گوارا نہیں کردا کہ میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو لو جا کے ڈیمانڈ کر لواں۔ اور دونوں میاں بیوی مل کے مشورہ کیتا ہوں نے چلو دونوں ہی چلنے ہاں، دونوں ہی گئے کر دے اندر اللہ دے نبی موجود نہیں، واپس آ جاندے نے۔ دوجا دن ہویا پھر جاندے نے، پھر اللہ دے نبی کر دے اندر موجود نہیں، پھر واپس آ جاندے نے۔ تیسرا دن ہویا پھر جاندے نے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی، فرمایا ابو جی میں کم کر کر کے تھک جانی ہاں، چکی پی پی کے میرے ہتھاں آبلے پہ جاندے نے، چھالے پہ جاندے نے، او پھس جاندے نے، زخم بن جاندے نے۔ تے محبوب میں کرو مینوں کو لونڈی دے دیو، سانو کو غلام دے دیو جڑا ساڈے کام کاج کرنے والا ہوئے گا۔ میرے تیرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو کہا بیٹی مینوں سب تو پہلے صفا یونیورسٹی دے طالب علم نظر آندے نے، مینوں غریب مدینے دے غریب دے مسکین نظر آندے نے، تے بیٹا گل سن لے میں تینوں ایک نسخہ دسنا وا، او نسخے تے عمل کر لے، رات نو سون لگیا اس نسخے تے عمل کر لیا کر، اللہ تیرے دن دیاں ساریاں تھکاوٹاں دور کر دین دے۔ یہ خدمت کی دی ہو رہی ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شوہر دی خدمت ہو رہی ہے تے ساری کائنات دے سردار نبی دی تھی خدمت کر رہی ہے۔ آج بیبیاں کو ذرا کو تھوڑے جے اچھے گھر دی بی بی آ جائے نا ماڑے گھر دے چ تے او مت کے نہیں بہندی اس گھر نو، نہ او بندے نو پلے بن دیے نہ او دے ماپیاں نو پلے بن دی۔ اس تو ود اچا گھرانہ کی ہو سکتا ہے؟ اور حضرت علی دی غربت دا عالم ہے وے کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح کرنے چ لوگوں نے حصہ پایا، کچھ حصہ حضرت ابو بکر نے پایا، کچھ حصہ حضرت عثمان نے پایا، اے جناب ملا جلا کے پیسے پا پو کے تے پھر شادی حضرت علی دی کیتی ہے۔ ایک پاسے سید العالمین دی بیٹی ہے اور ایک پاسے حضرت علی المرتضی نے جنہ کو اپنی شادی دے اخراجات برداشت کرنے واسطے بھی دولت کوئی نہیں، تے خدمت دا آلے وے پانی آپ بھر کے لے آنا ہے، کھانا بنا کے دینا ہے، چکی آپ پیسنی ہے، سارے کام کرنے نے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو گئے اللہ دے رسول کوئی غلام لونڈی دے دیو، فرمایا بیٹے میں انہاں غریباں مسکیناں نو ورتاواں گا، انہاں نو دیواں گا۔ اور لوکاں دے گھر دتا جا رہا ہے، اپنے گھر وظیفیاں نال کام چلایا جا رہا ہے۔ واہ محبوب تیری عظمت تو قربان جاواں۔ میرے آقا فرماندے نے بیٹا سبح اللہ وکبر اللہ وحمد اللہ ثلاثا و ثلاثین مرۃ۔ میری یہ بیٹی ہے علی المرتضی، جدوں بستر تے جان لگ دے ہو، جدوں اپنے بستر تے لیٹ دے ہو 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو، 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کرو، 33 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو، اللہ تواڈے دن دیاں ساریاں تھکاوٹاں دور کر دین دے۔ اور حضرت علی آندے نے میں ساری زندگی یہ تے عمل کیتا ہے۔ ایک بندہ پوچھتا جنگ صفین جدو ہوئی ہے حضرت جی جنگ صفین وچ بھی یہ عمل کیتا سا جے؟ سیدنا علی فرماتے نے اس رات بھی میں یہ عمل کیتا سی۔ اللہ اکبر۔
سب تو پہلا حق مرد عورت کی ہے؟ وہ اپنے حق تے یاد کر لو. سب تو پہلا حق کی ہے؟ عورت اپنے شوہر دی خدمت کرے. عورت اپنے شوہر دی، یار بول لو ذرا تھوڑا جہا. عورت اپنے شوہر دی خدمت کرے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خدمت کس طرح؟ اسماء رضی اللہ تعالی عنہا سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا انہاں دی شادی ہوئی حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نال. فرما دیا نے حضرت اسماء دیا نے میں خود 2 میل تے حضرت زبیر دی او زمین سی جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت زبیر نو دتی سی تے میں اوتھے جا کے گٹھریاں چوک چوک کے لیا کے اپنے گھر دے سارے معاملات چلانی سا اور نال اونٹ تے جا کے اس زمین نو سیراب بھی کر دی سا. آج گھراں چ بیبییاں نو کھانا پکانا اوکھا ہے. جنی دیر بندہ آ کے کوئی 5-10 گالاں نہ کڈے اونی دیر روٹی نہیں پکدی. اے گھراں دا حال ہے، اے بدتمیزی دی کیفیت ہے. دوسرا حق مردہ عورت دے اوتے دوسرا حق میرے محبوب نے فرمایا اپنے شوہر دی فرما برداری کرے. ان المراتا اذا صلت خمسا سامت شہرا حسنت فرجا اطاعت بالا. میرے آقا فرماندے نے عورت جڑی 5 نمازاں ادا کر دیے، مہینے دے روزے رکھ دیے، اپنے جسم دی حفاظت کر کے رہندی ہے، اپنے شوہر دی فرما برداری تے زندگی گزار دیے، میرے آقا فرماندے نے تدخل الجنت من ای باب من ابواب الجنت شاعت. قیامت والے دن ایسی عورت واسطے رب ذوالجلال جنت دے 8 دروازے ہی کھول دین دے. کنا بڑا اس عورت واسطے اعزاز ہے جڑی عورت اپنے شوہر دی فرما برداری دے اندر زندگی گزار دیے. اللہ دی قسم جنت دے 8 دروازے میرے ابو بکر واسطے کھلن دے، اور ابو بکر صدیق تو بعد اگر کسی واسطے جنت دے 8 دروازے کھل سکتے نے اس عورت واسطے کھلن دے جڑی عورت اپنے شوہر دی فرما برداریاں کر دیے. میریو ماؤں، میریو بہنوں، میریو بیٹیوں، اللہ واسطے کر کے اپنی زندگیاں اپنی آخرت ول توجہ فرماؤ اور اپنے حال تے رحم کرو. اپنی زندگی بہتر بناؤ، اپنی آخرت بہتر کر لو اور اپنے شوہر دی خدمت کر. اللہ نے جنوں تینوں ہمت دیتی ہے، جنی رب نے تینوں توفیق عطا فرمائی ہے، فرمایا اپنے شوہر دی خدمت کر، رب کائنات جنت دے 8 دروازے تیرے واسطے کھول دے ویندا. کنے حق ہوئے نے؟ بولیا جے نا زید پکی لا چھڑو نہیں مولوی جی ہاں یہ بولنا. پہلا حق، ہاں جی کی کیا تسی؟ سب تو پہلا حق، سب تو پہلا حق میں نے ڈر دے رہے بیویاں تو اللہ اکبر. سب تو پہلا کی ہے عورت نو اپنے شوہر دی خدمت کرنی چاہیے. عورت نو اپنے شوہر دی خدمت کرنی چاہیے. ہن تھوڑا جا بولے ہو ماشاءاللہ. اور دوسرا حق ہے کہ اپنے شوہر دی فرما برداری کرنی چاہیے. فرما برداری دا کی معنی ہے؟ بی بی کہندی ہے میں پیکے جانا ہے اج، بندہ کہندا ہے مینوں اج مجبوری ہے، تیری مہربانی اج رہن دے. یہ ان گھر لڑائی نہیں پاندی، جھگڑے نہیں کر دی، فساد نہیں کر دی. جدو میں اپنے پیکے نہ جاننا نہ لینی ہے اسی ویلے تینوں کوئی نہ کوئی کام پیا رہندا ہے، تو جا جڑے کام کرنے نہیں کر، میں چلی ہوں اپنے پیکے. یہ فرما برداری ہے. ایسی عورت جڑی کرو شوہر دی اجازت تو بغیر نکل دیے، خدا دی قسم میرے محبوب نے فرمایا او دے تے رب دے فرشتے لعنتا کردے نے، لعنتا کردے نے اللہ دے فرشتے اس عورت تے جڑی اپنے شوہر دی اجازت تو بغیر اپنے گھروں باہر نکل جاندی ہے. انہیں اپنے بندے دے پلے کی چھڑیا ہے جڑی انہوں اپنے گھر چھڑ کے نس گئی ہے باہر. اور اگے بھی حالات اس طرح دے بن گئے نے جتھے جان رہی ہے نا ماپے
انہوں بھی کدی سمجھ نہیں آئی. وہ جا کے انہوں نے جا 4 اتھرو سٹ دیے, جا کے آدھی ہے تو مینوں تواڈے گھر بھی نہیں جی آن دینا. وہ آدھے نے ڈانگا پھڑو چلو ذرا جوائی نو کٹ کے آئیے. اے حال اس معاشرے دا ہے, اے ستم ہے, اللہ دی قسم ستم ہے. وجہ کی ہے؟ ساری تربیت نہیں. اگے بھی تربیت ہوئے, باپ اگے کہے بیٹا تیرا شوہر تینوں نال لے کے نہیں آیا, تو اکیلی کیوں آئی ہیں؟ اپنی شوہر دی فرما برداری زندگی گزار. گھر چلات ماڑے چنگے بنتے ہی رہندے نے. انسان جو ہے کمیاں پیشیاں اتار چڑھاؤ تے اے نہیں کہ بس اے کسے کم دا نہیں, اے دے پلے ہی کچھ نہیں, کام ہی مکا چھڑیا. فرمایا عورت جڑی اپنے شوہر دی فرما برداری کر دیئے, اے بہت بڑی بات ہے, بہت بڑی بات ہے کہ رب ذوالجلال دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دین دے. دعا فرماؤ اللہ ساڑیاں تیاں نو ایویں دیاں بنا دے, اللہ میرے معاشرے دیاں بیٹیاں نو ایویں دیاں بنا دے وے کہ قیامت والے دن جان تے نہ واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان. تیسرا حق میرے محبوب نے فرمایا, تیسرا شوہر دا حق عورت اے وے کہ شوہر گھر دے اندر موجود ہے. اندازہ کرو ایک مرد دی ایک عورت دے معاملے دے اندر کنی اہمیت ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھر دے اندر دا شوہر موجود ہے, اینو نفلی روزہ رکھن دی بھی اجازت نہیں. لا یحل لامرأۃ ان تصوم وزوجها شاہد, فرمایا دا شوہر دے گھر دے اندر موجود ہے اور اے عورت روزہ بھی رکھ دیئے, میرا رب اس عورت دا روزہ قبول نہیں کردا اللہ باذن ہی, اللہ کا دا شوہر اجازت دے دیندا ہے کہ نفلی روزہ رکھ سکنی ہے پھر روزہ رکھے گی, ورنہ انہوں نفلی روزہ رکھن دی اجازت نہیں کیونکہ دا شوہر دے گھر دے اندر موجود ہے. اے تیسرا حق ایک مرد ہے ایک عورت دے اوتے. پہلا حق خدمت گزاری, دوسرا حق فرما برداری, اور تیسرا حق فرمایا شوہر گھر دے اندر موجود ہے نو روزہ رکھن دی اجازت نہیں. چوتھا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے اپنے شوہر دے گھر دی حفاظت کرے, اپنے شوہر دے گھر دی حفاظت کرے, او دے مال دی حفاظت کرے, او دی اولاد دی حفاظت کرے. گھر دے اندر بیٹیاں نے, بیٹیاں آوارہ ہوئیاں نے, ماں پردے پان تلی, تیاں بدتمیز بن دیاں نے پئیاں, ماں پردے پائی جا رہی ہے, پتر بدتمیز بن دے نے پے, ماں باپ اگر بیٹے نو آندا تے ماں کو لڑن لگ پیندی. انہاں نے کی خدمت کرنی ہے, انہاں نے کی اپنے شوہر دی اولاد تے مال دی حفاظت کر رہی نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تنفق المرأة لمال زوجها, میرے آقا فرماندے نے کسی عورت نو اجازت نہیں اپنے شوہر دے مال نو خرچ کرے, اپنے شوہر دے مال نو خرچ کرے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو حدیث بیان فرمائی, ایک بی بی کہندی ہے ولطعام یا رسول اللہ, اللہ دے رسول گھر دے اندر کٹھے گندم پائی ہے, کٹھے چاول پائے نے, اناج پایا, غلہ پایا, سونیا وہ دے معاملے دے اندر بھی وہ بھی نہیں خرچ کر سکتی. فرمایا ذاکا افضل المال, اے تے دا افضل ترین مال ہے. کی مانا گھر دے اندر یہ چیزاں موجود نے, گھر فاقیہ تو بچ جاندا ہے. اگر بی بی انہوں ضائع کر دیندی ہے, گھر دے اندر فاقے آندے, پریشانیاں آندیاں, اولاد بھکھی رہے گی, آپ رہے گی, شوہر بھکھا رہے گا. فرمایا جنی دیر تک دے شوہر دی اجازت نہ ہوئے اپنے گھر دے وچوں اپنے شوہر دا مال خرچ نہیں کرن دی اجازت نہیں. اپنے شوہر دے مال دی بھی حفاظت کرے اور اولاد دی بھی حفاظت کرے. سردار ابو سفیان انہاں دی بیگم آئی نبی علیہ الصلوۃ والسلام کو, آ کہندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, سردار ابو سفیان رجل شہیح,
ایویں دا بندہ ہے کہ کھلا خرچہ گھر چ نہیں دیندا کہ جہدے نال گھر دیاں ضرورتاں پوریاں ہو جان. کیا میں وہ مال تو کچھ لے سکنی ہاں؟ آپ نے فرمایا اینا کو لے سکنی ہے کہ جہدے نال تیرے گھر دے گزران اچھا ہو جائے. او دے تو اگر زیادہ لویں گی قیامت والے دن رب دے دربار وچ پڑی جاویں گی. کنے حق ہوئے نے؟ پہلا حق خدمت گزاری، دوسرا فرما برداری، تیسرا خاوند موجود ہے روزہ رکھن دی اجازت نہیں، چوتھا حق اپنے شوہر دی مال دی بھی حفاظت کرے اور گھر دی بھی حفاظت کرے. اور پنجواں حق ایک مرد ہے کرو دیتے ہوئے میرے محبوب نے فرمایا یہ گھر دے اندر کوئی مرد دی جنوں یہ ناپسند کردا ہے یہ گھر دے اندر کوئی داخل نہیں ہونا چاہیے. کئی بیبیاں ایڈیاں اتھریاں نے، ایڈیاں اتھریاں. اے میں اپنا بھرا بنایا ہے، وہ بھرا بن کے گھر رہن دے، پڑھیاں لکھیاں سمجھدار دانیاں بینیاں معاشرے سمجھ دیا نے میں ٹیچر لگی ہاں، میں پڑھی لکھی ہاں، میں بی اے کیتا ہے، ایم اے کیتا ہے، ایم ایڈ کیتا ہے. ایک بی بی دا مینوں پچھلے دن پتہ چلیا، میں میرے کو ایک بچہ پڑھدا ہے انہاں دے رشتہ دار تے انہیں ایک نوجوان لڑکا اپنے گھر بھرا بنا کے رکھیا ہے. دین اسلام دی اجازت دیندا، اللہ نے تے اے دی اجازت نہیں دیتی. تسی گھر دے اندر اگر گھر دے اندر کوئی بچہ لے کے پالے ہے نا، پالے ہے تے اس گھر دے وچ او جڑیاں بیٹیاں نے او بیٹیاں بھی یہ پردہ کرن دیاں. ہلا اس گھر دے اندر پروان چڑھیا ہے. کیوں؟ یہ رشتے او جڑے رب نے بنائے نے او ہی رشتے نے. منہ بولیا رشتے بن جاندے، منہ بولیا رشتے نہیں بن دے. رشتے او نے جڑے میرے تیرے مالک نے بنائے نے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تأذننا، عورتاں نو حکم دیتا ہے، عورتاں نو میرے محبوب نے اعلان کر چھڑیا ہے، فرمایا تواڈے گھر دے اندر کوئی بندہ داخل ہونا چاہیے. گھر کو بندہ آ گیا شوہر ناپسند کردا ہے انہوں گھر داخل ہونا، اودے نال کی نقصان ہے؟ کنا بڑا نقصان ہے. اے دے بندے دی کوئی عزت رہے گی؟ اور نال دے گھروں کو بی بی کہہ دے، کو بندہ کہہ دے تیرے گھروں فلانا بندہ نکل کے گیا ہے، ایمانداری نال دسو اس بندے دے پلے کچھ ہے رہ جائے گی؟ عورت دے اتے پنجواں مرد دا حق ہے وے او دے گھر دے اندر کوئی غیر بندے نو داخل ہون دے وے. چھواں حق نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت نو چاہیے اپنے شوہر دی شکر گزاری کرے، اپنے شوہر دی شکر گزار بن کے زندگی گزارے. شکر گزار، شکر گزار کیویں بن سکتی ہے؟ آپ نے فرمایا میں ویکھیا ہے یا معاشر النساء، اے عورتاں دی جماعت، اریت کننا بے اکثر اہل النار، میں ویکھیا سب تو زیادہ اللہ دی جہنم کے اندر جان والیاں عورتاں نے. محبوب ہو کیوں؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کو ایک عورت نے بڑی دلیر عورت سی کھڑی ہو گئی، انہیں اللہ دے رسول کو سوال کر لیا، اللہ دے رسول کیوں ایدی کی وجہ ہے؟ آپ نے فرمایا تکفرن العشیرہ، اس واسطے کہ تسی اپنے شوہر دیاں زیادہ نافرمان ہوندیاں ہو. اور دوسری حدیث دے الفاظ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا ینظر اللہ تبارک و تعالی، لا ینظر اللہ تبارک و تعالی الی امراتنا. میرے آقا فرماندے نے اللہ قیامت والے دن اس عورت وال ویکھن دی نہیں ہے، اللہ اس عورت وال نظر رحمت نہیں کرے گا. لا تشکر لزوجہا، میرے آقا فرماندے نے جڑی اپنے شوہر دا شکر گزاریاں نہیں کر دی،
جیڑی عورت اپنے شوہر دی شکر گزاری نہیں کردی قیامت والے دن رب دے دربار جائے گی، رب کائنات دی رحمت تو محروم ہو کے رہے گی، اللہ انہوں عذاب علیم تو پاک نہیں کرے گا، اللہ دی جہنم دا بالن بن جائے گی جیڑی عورت اپنے شوہر دی شکر گزاریاں نہیں کردی۔ اور شوہر دی شکر گزاری کی ہے؟ میرے آقا نے فرمایا ایک کھانا کھلاندا ہے، یہ دی ذمہ داری ہے، کھانا کھلاندا ہے، دوائی دارو کردا ہے، عزت دا محافظ ہے، جان دا محافظ ہے، ہر چیز دیا چوکی داریاں کردا ہے، اللہ نے تیرا انہوں خادم بنا چھڑیا ہے تے تیریاں خدمتاں کردا ہے، میں رب نے تیریاں ذمہ داریاں لائیاں نے اپنے شوہر دی تو شکر گزاریاں کرنیاں نے، اگر شکر گزاریاں نہ کی دیاں جڑی عورت اپنے شوہر دی شکر گزار نہیں، منو میرے اللہ دی عظمت دی قسمے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت اپنے رب دی شکر گزاری بھی نہیں کر سکتی۔ اور سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام صحیح البخاری دی جڑی حدیث ہے لمبی تفصیل دے نال حدیث ہے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اسماعیل علیہ السلام نو ملن واسطے گئے، جا کے دروازہ کھڑکایا، حضرت اسماعیل علیہ السلام دی بیگم باہر نکلی، دروازے دے سامنے آ کے پوچھا جی کون؟ فرمایا کتھے نے اسماعیل؟ کیا جی وہ تے شکار تے گئے نے؟ تے فرمان لگے پتر اے دس گھر دا گزران کیسا ہے؟ آکھن لگی بابا جی بس ماڑے چنگے حالات چلتے ہی نے پے، کوئی ایڈا کوئی سکھ سکون کوئی نہیں۔ حضرت جان لگے کیا گئے میرا پتر اسماعیل، جان لگے کیا گئے اسماعیل آئے نا انہوں کہہ دے بھی تیرے گھر دی چگاٹھ ونگیے نو بدل چھڑ۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام واپس آئے، آ کے پوچھے آ کو آیا تو نہیں اج؟ دسیا ایک بزرگ آئے سن، داڑھی رنگی سی، وڈیرے جے بندے سن، انہاں آ کے پوچھے اسماعیل کتھے وے؟ میں انج دسیا تے انہاں کیا کہ گزران کیسا ہو گیا؟ میں جویں دے سن کوئی پیغام تے نہیں چھڑ کے گئے، پیغام دے کے گئے نے تیرے گھر دے دروازے دی چگاٹ جڑی ہے ونگی ہے اینو تبدیل کر دے۔ تے سیدنا اسماعیل علیہ الصلوۃ والسلام فرماندے نے بد قسم تے وہ میرا باپ ابراہیم خلیل الرحمان سہی تے میرا باپ پیغام دے گیا تیری بیوی نہ شکری تے نہ قدری ہے، نہ شکری بیوی نو اپنے گھر چ نہیں رکھنا چاہیے، اینو طلاق دے دے، تیرے گھر چ رہن والی نہیں ہے۔ اب بڑی چھتی بیبیاں ماڑی جی تکلیف گھر چ پہنچے تیرے گھروں کدی کوئی شاید لبھی ہوئی نہیں، اے تے وٹ تے پئی ہے نا گل، تیرے گھروں کو شاید لبھی ہوئی نہیں، وہ ساری زندگی کھپ گیا محنت کر کر کوشش کر کر کے جوانی لا چھڈی ہن وڈیرا ہو گیا تے ہن اما جی کہندیاں نے تیرے گھروں کو شاید لبھی ہوئی نہیں کدی۔ اے وڈیرے ہو کے بھی اے حال ہویا پیا اس معاشرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام نے طلاق دے چھڈی، اے بی بی فارغ کر دیتی، اگو ہور نکاح کیتا، دوسرا نکاح کیتا، اے بچیاں اوپر چپ کرو، سیدنا اسماعیل علیہ الصلوۃ والسلام نے دوجا نکاح کیتا، پھر آئے ابراہیم علیہ الصلوۃ والسلام، آ کے پوچھا پتر گزران کیسا ہے؟ فرما دیا نے الحمدللہ۔ بزرگو اللہ دے ساڑھے تے بڑے ہی احسانات نے، پتر دس تے صحیح اللہ نے کیڑے کیڑے احسانات کر چھڑے نے؟ بابا جی اے دے تو ود کے اللہ دے احسانات کی ہون؟ اسماعیل شکار کر کے لے آندے نے، شکار دا گوشت کھانے ہاں، آب زمزم پینے ہاں، تے اے دے تو ود کے ساڑھے تے ساڑھے رب دیاں کی رحمتہ ہون۔ بزرگو الحمدللہ تے سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسماعیل آئے تے انہوں میرا پیغام دینا ہے تیرے گھر دی چگاٹ بڑی ودیا ہے، ہن اینوں بدلن دی کوشش نہ کریں، اینوں تبدیل کرن دی کوشش نہ کریں۔ خدا دی قسم خوش قسمت و بندہ ہے اور جنہوں بیوی اللہ نے عطا کیتی ہے تے بیوی اللہ دی شکر گزاریاں کر دیئے اور بیوی اپنے شوہر دی شکر گزاریاں کر دیئے، وہ بندہ بہت خوش قسمت ہے۔ تے جدوں عورت اپنے شوہر دے ان حقوق دا خیال رکھے گی پھر گھراں چ لڑائیاں پہن دیاں،
کیوں جی؟ ذرا سوچئے. ہاں 6 حق بیان کیتے نے میں. یہ 6 حق اگر عورت اپنے گھر دے اندر اپنی زندگی تے لاگو کر لیندی ہے، اس گھر دے اندر لڑائیاں جھگڑے فساد طلاقاں ہو سکدیاں نے؟ اے 6 حق نے مرد عورت دے اوتے. عورت دے حقوق کی نے؟ سب تو پہلا حق عورت دا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت دا سب تو پہلا حق اے وے ایما رجل او بندہ جنہیں کسی عورت نال نکاح کیتا ہے اس عورت نو مہر دیتا ہے ما کلا و کسرا، اوے مہر تھوڑا دیتا ہے یا زیادہ دیتا ہے. میرے آقا فرماندے نے او مہر نو ادا نہیں کردا، حق مہر ادا نہیں کیتا، نہ حق مہر ادا کرن دا ارادہ کیتا ہے، نہ کوشش کیتی ہے. میرے آقا فرماندے نے ماتا او ایسے حالت دے اندر یہ بندہ فوت ہو گیا ہے. کائنات دے امام علیہ الصلوۃ والسلام فرماندے نے لاکی اللہ واہ وزان. او لوگوں حق مہر جنہیں ادا نہیں کیتا ساری زندگی گزار گیا، حق مہر اپنی بیوی دا ادا نہیں کر سکیا. میرے آقا فرماندے نے قیامت والے دن اپنے اللہ نال ملاقات کرے گا. واہ وزان فرمایا دی ساری زندگی زناکاری تے بدکاری لکھی ہوئے گی. ساری زندگی دی بدکاری لکھی ہوئے گی جنہیں اپنی عورت دا حق مہر ادا نہیں کیتا. عورت دا سب تو پہلا حق ہوتے کیے حق مہر ادا کرے. حق مہر ادا کر لیا سو. دوسرا حق عورت دا ہن کیے فرمایا دوسرا حق وے او دے نانو نفقے دا خیال کرے، او دے کھان پین دا خیال کرے، او دے رہن سہن دا خیال کرے، او دے پہنن دا خیال کرے، او دی دوائی دارو دا خیال کرے. اے نہیں او دی جیب چ جو کچھ ہے وہ بھی کٹ کے لے گیا ہے تے آؤ آپ کدی کما کے نہیں لے آندا. ایویں دے بھی نکھٹو نکمے تے ہاڈا حرام موجود نے معاشرے چ. تے یا پھر چوکھا ہی جہاد کرن تے مار کٹ کے ماپیاں دے گھر کٹ دیندے نے، جا ماپیاں کول لے کے آ. انتہا درجے دے بے شرم وہ لوگ نے، انتہا درجے دے بے شرم وہ لوگ نے جڑے اپنی بیویاں مار کے تے ماپیاں دے گھر کٹ دیندے نے. جا اتھوں جا کے لے کے آ. اے دے تو بڑا کمینہ کیڑا بندہ ہو سکتا ہے؟ اس قدر کم ظرف بدتمیز اور ایسے لوگوں دی وجہ تو معاشرہ خراب اور برباد ہوتا جا رہا ہے. انسان محنت کرنے والا ہوئے اور اپنی بیوی دے حقوق دا خیال رکھن والا ہوئے، مینوں میرے اللہ دی عظمت دی قسم دے گھر چ بھوک نہیں آ سکتی، پریشانیاں نہیں آ سکدیاں. یہ دی ہمت دا حوصلہ اے ہوئے کہ یا اللہ میری بیوی دے جڑے میرے تے حقوق نے میں تیری عزت و عظمت دے صدقے دے نال انشاءاللہ پورے کرنے نے. اللہ دی رحمت دے نال اللہ آسانیاں کر دیندے نے. اور جویں اہی پنجابی جے مثال دینا نا، بد نیت تے حجتاں ٹھیر. جدوں نیتاں ہی بھڑیاں نے تے ٹو بھی نہیں پھر لگنے، تے جدوں نیت اچھی ہوئے صاف ستھری ہوئے اللہ پھر زندگی بھی خوبصورت بنا دیندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سوال کیتا کہ اللہ دے رسول ایک عورت دا دے شوہر دے اوتے کی حق ہے؟ بلکہ حجت الوداع دا جدوں میرے آقا نے خطبہ دیتا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آخری حج جڑا کیتا ہے اس حج تے میرے محبوب نے جڑا خطبہ دیتا ہے اس خطبے دے الفاظ نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، فرمایا لہن علیکم رزقہن و کسوتہن بالمعروف. او لوگو عورتاں دے حقوق جڑے نے عورت دا شوہر دے وے لہن رزقہن. کمانا کدی ذمہ داری ہے؟ مرد دی. کمانا مرد دی ذمہ داری ہے. بی بی دفترے جا کے لگی ٹیلی نار دے دفترے ہیں. میں نا بابا عرصہ گزار کے آیا ہوں سندھ ال اسراکی تے سندھی
انہاں دے وچ بڑی بھڑی عادت میں ویکھی ہے. وہ کی کرتے ہیں انہاں دیاں بیبیاں کام کردیاں نے, بندے گھراں وچ بیٹھ کے گچکدے ہوندے. بیبیاں کام کردیاں نے, ڈنگر چاردیاں نے, پٹھے وڑدیاں نے, بجائیاں کردیاں نے, زمیناں واندیاں نے, تے بندے گھراں وچ بیٹھ کے آرام کردے ہوندے. تاش کھیلدے نے, حقہ پیندے نے, فلماں ویندے نے. اے کیفیت انہاں کراں ایویں دے لوگ بھی ویکھے نے. الحمدللہ ساڈے اس علاقے دے اندر بڑی اللہ دی رحمت, بندے بڑے با غیرت سن, تے ہن ایسا حالات بدلدے جان ڈے نے. کوئی دفترے کھلدا, کوئی کدھرے کھلدا, کوئی کدھرے کھلدا پیا, جا تم بھی کما کے لیا, میں بھی کما کے لیا نا. ٹیلی نار دے دفترے لگی ہے, جائز دے دفترے لگی ہے, فلانے دے دفترے لگی ہے, فلانے دی فیکٹری جان رہی ہے, بندہ گھر ویلا بیٹھا ہے. تف تے افسوس ہے ایسے مرداں دے اوتے, دکھ ہے ایسے مرداں دے اوتے. خدا دی قسم انتہا درجے دا نکما انسان ہے وہ جڑا اپنی بیوی دے حقوق پورے نہیں کرتا. نبی علیہ السلام نے فرمایا لہن رزقہن, انہاں دے رزق دی مکمل طور تے ذمہ داری جڑی ہے اللہ کریم نے مردی لائی ہے. انہیں گھر دی چار دیواری چ رہنا ہے, تیری ذمہ داری ہے تو کما کے لے آ, اپنی بیوی دا پیٹ بھی پال, اپنے بچیاں دے پیٹ بھی پال. رب نے تینوں جڑے نے اعزازات دیتے نے, جڑے 6 حق رب نے تیرے رکھے نے, ایویں تے نہیں نا رب نے تینوں دے چھڑے. ویلا پھرے تے اپنے حق پڑکائی پھرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لہن رزقہن وکسوتہن, رزقہن وکسوتہن, انہاں دا کھانا بھی مکمل ذمہ داری شوہر دی, اور او دے کپڑے پہنانا, جتی دینا, یہ بھی کدی ذمہ داری ہے؟ مرد دی ذمہ داری. آپ کرنڈیاں پاندا ہے, بوسکیاں پاندا ہے, تے بی بی بیچاری گھر لیرا پھٹیاں پاندی ہے. اینو اللہ دا ڈر نہیں, اللہ دا خوف نہیں. دوسری حدیث کے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دی مزید وضاحت فرمائی ہے. آپ نے فرمایا, ایک صحابی نے پوچھا اللہ دے رسول, معاویہ القشیری رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے, میں پوچھیا اللہ دے رسول ساڈے چو کسے ایک دی بیوی دا او دے تے کی حق ہے, سنیا اے بھی تے ذرا سانو دس دیو. میرے آقا نے فرمایا انتو تیما اذا تیمتا, جدو آپ کھانا اپنی بیوی نو بھی کھلا. اے نہیں آپ ہوٹلنگ کرنا پیا تے بی بی بیچاری گھر بھوکی بیٹھی ہے, گھر پکان نو بھی کچھ نہیں, آپ ہوٹلاں دے کھانے چرگے مرغے اڑاندا پیا, یاراں نال جا کے جناب کھان ڈیا تے گھر بیوی بیگم بیچاری بچے بھوکے بیٹھے نے. انتو تیمہا اذا تیمتا, جدو تو کھانا ہے نال اپنی بیوی نو بھی اپنے بچے نو بھی کھلانا ہے. تیرا دل کردا ہے مٹن کھان نو, آپ مٹن تے انہاں نو سبزیاں, آپ مرغے چرگے تے او بیچارے گھر بھوکے. اے اپنا اے شوہر جڑا ہے اپنی بیوی دا حق ادا کر رہا ہے. دوسرا حق عورت دا کی ہے, او دے نانو نفقے دا, او دے کھان پین دا, او دے پہنن دا, رہائش دا مکمل طور تے ذمہ داری ہے دے شوہر دی ہے. فرمایا تو تیما اذا تیمتا وتکسوا اذا کتسیتا, جدو اپنے کپڑے خریدنے نہیں نال او دے بھی خریدنے نے, او دے واسطے بھی بہترین لباس لے کے آ. ہن ایمانداری نال دسو, جدو بندہ آ بھی اچھے کپڑے خریددا ہے, اپنی بیوی واسطے بھی اچھے لے کے آندا ہے, انہیں لڑنا کیوں جی؟ لڑائی ہوئے گی؟ لڑائی ہمیشہ ادو ہونی ہے, انہیں کہنا ہے اپنے پان واسطے تے تیرے کول ہے نہیں, میرے جو کوئی نہیں ہوں, پھر لڑائی ہونی ہے, پھر جھگڑے ہونے نے, پھر فساد ہون دے. اس واسطے دین اسلام نے دونوں دے حقوق دسے نے, فرائض دسے نے. اگر یہ دے مطابق زندگی گزاری اللہ دی قسم گھر خراب ہو سکتا ہی نہیں. تیسرا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اوے اپنی بیوی دے نال اچھا برتاؤ کرو. کئی بندے آندے نے بی بی جڑی ہے نا, بی بی ہے تے پیر دی جُتی ہے. اے جڑے آندے نا بی بی پیر دی جُتی ہے, آپ لتر نے.
دی جتی ہے جدو دل کردہ پالو جدو دل کردہ لالو. لیکن جس محبوب دا کلمہ پڑھے ہی کدی اس محبوب دی سیرت پڑھیا کر. آپ نے پوچھا گیا محبوب تو انو سب تو زیادہ کدے نال محبت ہے؟ فرمایا مینوں ساری کائنات نال سب تو زیادہ محبت ہے تے اپنی بیویاں نال محبت ہے. اور اپنی بیویاں جو سب تو زیادہ منو ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نال محبت ہے. ہون محبتہ چل گئیاں نے الٹیاں. ایک تھی بیٹی پوچھ دیئے بھی سوال بھی کر دیئے مولانا صاحب محبت کرنا جرم ہے؟ اے محبتہ ویندے ہو نا بے اللہ میرجا ہو رہی نے عدالتاں دے اندر ماپے ذلیل رسوا ہو رہے نے ماپیاں دی پگڑیاں جناب خاک چ مل دیا نے پیاں ماپیاں دی نک خاک آلود کر دیتی گئی. کون کرنے والے؟ جنہاں اج تک اے نہیں پتہ لگا محبت ہے کی یہ یہ تقاضے کی نے محبت کتھے وے کیڑی یہ محبت جس محبت دا تذکرہ رب دے قرآن نے کیتا ہے جڑی محبت محمد کریم نے بیان فرمائی ہے. فرمایا تیری محبت تیری بیوی نال ہونی چاہیے. نبی کریم علیہ السلام نے فرمایا اپنی عورت دے نال اچھا برتاؤ رکھ اچھا سلوک کر. اکمل المومنین ایمانا احسنهم خلقا. فرمایا لوگو یاد رکھو اکمل ایمان اس بندے دا کامل ایمان والا وہ بندہ ہے جس بندے دا اخلاق اچھا ہے. کی مانا اپنے واسطے بھی بیگانے واسطے بھی باہر بھی اخلاق اچھا ہے گھر بیوی واسطے بھی اخلاق اچھا ہے. اور نال اگے میرے آقا نے تخصیص کر دیتی آپ فرماندے نے خیارکم لأہلی او میرے امتیو تواڈے چو بہترین بندہ کیڑا ہے بہترین بندہ بہترین مومن بہترین مسلمان سونیا کیڑا بہترین مسلمان فرمایا خیارکم لأہلی اور جڑا اپنی بیوی نال بہتر سلوک کردا ہے میرے امتیو بہترین انسان ہے. اور بہترین بندہ ہے جڑا اپنی بیوی نال اچھا سلوک کردا ہے اور جڑا اپنی بیوی نال اچھا سلوک نہیں کردا میرے محبوب نے فرمایا نہ دا ایمان کامل ہے نہ وہ اچھا انسان بن سکتا ہے ساری زندگی. بد اخلاق و انسان ہے جڑا اپنی بیوی نو گالیاں دیندا ہے اپنی بیوی نو مار کٹائیاں کردا ہے. اللہ دی قسم دین اسلام نے دی اجازت دیتی کنے حق ہوئے نے 3 حق ہوئے عورت دے 3 حق مرد دے ہوتے نے. ہن کالے نہ پو اپنے دے بڑے سکون نال سنے دے نا 6 حق عورت دے ہوتے مرد دے نے تے بی بی دے حق بندے دے ہوتے تیسرا حق میں بیان کیتا ہے. اور چوتھا حق نبی پاک علیہ السلام نے فرمایا اگر عورت بندہ ٹھیک نہیں اے دے کولوں خلا لے سکدی طلاق لے سکدی ہے. طلاق لینا کوئی جرم نہیں. نشیاں دے ٹھے چڑی ساری زندگی وہ بھی اپنے بیڑا غرق کر لوے. ایسے مرد نال زندگی گزارو تو بہتر ہے کہ وہ کو طلاق لے لے اللہ انہوں ہو ٹولا دے گا. اللہ کریم نے رستے رکھے نے نا یہ مالک دے نظام نے اس رب دے فیصلے نے. اور نبی کریم علیہ السلام نے اتھے بھی نال ایک قدغن لا چھڑی. کیوں؟ عورت ناقص العقل ہے ہن ناقصات العقل والدین. فرمایا عورت دا دین بھی ناقص ہے عورت دی عقل بھی ناقص ہے. مرد نو اللہ نے مضبوط کیتا ہے پاپولر کیتا ہے. رب کریم نے مرد نو مضبوط عقل دا مالک بنایا ہے. اور نبی کریم علیہ السلام نے فرمایا ایما امرات سألت زوجہا من غیر باسن فحرام علیہا رائحت الجنہ. او عورت جڑی بغیر کسے شرعی عذر دے اپنے شوہر کو طلاق دا مطالبہ کر دیئے میں رب کائنات نے اس عورت ہوتے جنت دی خوشبو بھی حرام کر چھڑی ہے.
اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو راہ رائحۃ الجنہ من مسیرت 500 سنہ، مومن 500 سال جنت تو دور ہوئے گا، اوتھے انہوں جنت دی خوشبو آنا شروع ہو جائے گی۔ لیکن ایسی عورت جڑی بغیر کسی وجہ تو اپنے شوہر کو طلاق دا مطالبہ کر دیئے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب انہوں جنت دی خوشبو بھی نہیں لگن دے گا، یعنی 500 سال دور تو انہوں جہنم ہی چھوڑ دیتا جائے گا۔ اس واسطے تے آخری گل سنو، میں گفتگو ختم کرا، کنے حق ہوئے نے عورت دے؟ 4 حق عورت دے دسے نے، انہوں نے پھر بھی میں تو گھٹ ہی دسے نے، بندیاں دے چوکھے نے ہیں تے دعا فرماؤ ہن سانو عمل دی بھی اللہ توفیق عطا فرمائے، مرداں نو بھی اللہ عمل دی توفیق دے دے، عورتاں نو بھی اللہ عمل دی توفیق دے دے۔ آخری گل میرے آقا نے فرمایا یہ دی عقل بھی تھوڑی ہے تے آپ نے فرمایا استوصو بالنساء، لوگوں میں تو انہوں عورتوں دے بارے وصیت کر کے جا رہے ہیں، کیوں؟ خلقنا بضلع، ایٹ پسلی جو پیدا ہوئی ہے، سب تو ٹیڑی جڑی پسلی ہے نا او دے وچوں پیدا ہوئی ہے، تے میرے آقا نے فرمایا انہیں ٹیڑی ہوئی رہنا ہے، انہوں سیدھیاں کر سکدے کیوں جی؟ جنہوں رب نے ٹیڑیاں بنایا انہوں ہی سیدھیاں کر سکنے ہیں۔ کئی بندے ہوندے نے ڈانگ پھڑی سوٹا پھڑیا گالا کڈی جانا تینوں میں کرنا سیدھیاں، او بھائی او جنہوں رب نے ٹیڑیاں بنایا تو انہوں سیدھیاں نہیں کر سکتا، ایڈے ٹیڑا پن رہنا ہے۔ لیکن مرد دی ذمہ داری ہے، تسی کسان ہو، کاشتکار ہو، پیلیاں واندے ہو، ماشاءاللہ زمینہ گوڑ دے ہو، یہ عورت مرد دی کھیتی ہے، عورت مرد دی، قرآن نے کیا ہے؟ یہ عورت مرد دی کھیتی ہے۔ تے اب منجی لائی جائے، بلکہ ہوں تے کٹی گئی ہے، منجی لاندے ہو ڈیلا اگ پیندا ہے، نڑو اگ پیا ہے، پتہ نہیں کیڑیاں کیڑیاں جڑی بوٹیاں نے، مینوں تو نام ہی نہیں ساریاں دے آندے، جڑی بوٹیاں اگ پیندیاں نے تے او آندے ہو ٹھیک ہے اگیاں رہن، کی کر دے ہو؟ انہوں کھیڑ دے ہو، فصل نو صاف کر دے ہو، جڑیاں فصل نو گوڈی کرن دی لوڑ ہوئے اوتھے گوڈی کر دے ہو، کھاد پان دی لوڑ ہوئے کھاد پان دے ہو، پانی دی لوڑ ہوئے پانی دین دے ہو۔ فرمایا مرد دی ذمہ داری ہے، اے دی کھیتی ہے، اس کھیتی دے اندر جویں اوتھے ڈیلا اگ پیندا ہے، گھاہ اگ پیندا ہے جی، طرح طرح دیاں جڑی بوٹیاں اگ پیندیاں نے، تے کسان دی ذمہ داری ہے کسان انہوں صاف کر کے فصل نو صاف ستھرا جناب ہوتے تو فصل حاصل کردا ہے۔ مرد دی ذمہ داری یہ ہے کہ ایدیاں عادات دے اندر عادات دیاں خرابیاں آ جاندیاں نے، کدی جھوٹ بھی آ سکدا ہے، کدی کوئی چیز آ گئی، کدی کوئی خرابی آ گئی، کدی کوئی خرابی آ گئی۔ فرمایا تیری ذمہ داری ہے کسانا، تو کسان ہے، رب نے یہ تیری کھیتی بنائی ہے، یہ دی نوک پلک کر، انہوں سمجھا، انہوں سلجھا، انہوں نصیحت کر، انہوں قرآن سنا، انہوں حدیث سنا، یہ دی تربیت کر، یہ دی تربیت کر کے محبت دے نال، پیار دے نال، اچھے طریقے دے نال، جناب دے واسطے رب کو دعاواں کر کے، اپنے اللہ دیاں منتاں کر کے، جدو تو ایویں دی زندگی گزارے گا، رب کائنات تینوں اس کھیتی چو پھل بھی اچھے دے گا، جڑے پھل تیرے واسطے صدقہ جاریہ بن جان دے، اور تیرا گھر بھی اللہ خوشگوار کر دے گا، تیرے گھر نو اللہ سکون تے امن دا گہوارہ بنا چھڑے گا، اور تیری زندگی چو لڑائیاں مک جاندیاں، بد سکونیاں جڑیاں جنم لیندیاں نے، انشاءاللہ انہاں دا قلع کما ہو جائے گا۔ شرط اے وے تو بہترین کسان بن کے زندگی گزار، اور اپنی بیوی نو اچھے طریقے دے نال اے جناب اپنے گھر دے اندر دے حقوق دیاں ذمہ داریاں ساریاں اٹھا، انشاءاللہ اللہ تیرے سارے معاملات ٹھیک کر دے گا، اور اللہ گھر دے اندر سکون تے خوشگوار زندگی عطا کر دے گا۔ اللہ کو دعا ہے رب کائنات منو تے تو انو صحیح طرح عمل دی توفیق نصیب فرمائے، اور اللہ ساڈے معاشرے دے جننے بھی پریشان حال لوگ نے اللہ انہاں دی پریشانیاں دور فرمائے، میاں بیوی دے باہمی جڑے معاملات اختلافات انتشارات نے اللہ انہاں سارے دے درمیان محبت اور مودت دی فضا پیدا فرما دے۔
میاں طاہر محمود صاحب بے اولاد نے انہاں واسطے خصوصی دعا فرماؤ اللہ میاں طاہر صاحب نو نیک اور صالح اولاد عطا فرمائے، اور جننے بھی بے اولاد نے اللہ بے اولاداں نو نیک اور صالح اولاد نصیب فرمائے۔ اور بھائی شعیب صاحب جنہ دی شادی دے اے پروگرام رکھیا گیا ہے، اللہ کو انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں دی زندگی نو خوبصورت زندگی بنا دے، اللہ انہاں نو نیک تے صالح اولاد نصیب فرمائے، ہر طرح دیاں آزمائشاں تو فتنیاں تو خلف شاریاں تو اللہ محفوظ فرمائے۔ اے بھائی شعیب صاحب دی سسٹر بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ اس بہن نو صحت اور تندرستی عطا فرمائے، اور جنہیں بیمار نے اللہ بیماروں نے شفا کامل عاجلہ عطا فرمائے۔ قاری صاحب مسجد کے متولی ڈاکٹر یونس صاحب جو فوت ہو چکے ہیں ان کے لیے دعا فرمائے، دعا فرماؤ اللہ ڈاکٹر صاحب نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ انہاں دے لواحقین نو صبر عطا فرمائے، اللہ انہوں نے استقامت دے، آزمائشہ تو فتنہ تو بچا کے رکھے، اور اللہ انہوں دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ انہوں نے بغیر حساب دے جنت دے داخلے نصیب فرمائے۔ اے کسے لکھیا ہے ہاں بھائی شعیب صاحب دی سسٹر انہاں واسطے دعا کرو اللہ انہوں نے صحت دے، اللہ انہوں نے صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے۔ مسجد حاضہ کے نمازی راجہ بشیر صاحب ان کی بیوی بیمار ہے، ان کے لیے دعا فرمائے، اللہ کو دعا فرماؤ اللہ انہاں دی بیگم نو صحت یابی اور تندرستی عطا فرمائے، اور جنہاں دیاں بیگماں پریشان نے بیمار نے اللہ صحت تندرستی عطا فرمائے، اور جنہ دے شوہر بیمار نے اللہ انہاں دے شوہراں نو صحت تندرستی عطا فرمائے، ہر طرح دی آزمائشاں تو اللہ محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت اج دا بیان جڑا ہے مسلم سی ڈی سینٹر تو یوٹیوب تو بھی تسی سرچ کر سکتے ہو اور فیس بک تو بھی تمہیں مل سکتا ہے۔ دعا فرماؤ اللہ سڑا اج دا بیان قبول فرمائے تو شے آخرت بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء واشرف المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم اعزنا فی الدنیا والآخرۃ ولا تذلنا اکرمنا ولا تہنا یا رب العالمین یا حی یا قیوم برحمتک نستغیث اصلح لنا شاننا کلہ یا ارحم الراحمین۔ اے مولا کریم اپنی رحمت دے نال ساڈے سارے دے گناہاں نو معاف فرما، اللہ ساڈیاں غلطیاں تو درگزر فرما، اللہ پریشان حالاں دیاں پریشانیاں نو دور فرما، مصیبت دیاں مصیبتاں نو دور فرما، میرے اللہ بیماراں نو شفا کامل عاجلہ عطا فرما، اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما، میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما، اللہ سانو سارے نو جو کوئی سنیا سنایا اے تے عمل دی توفیق نصیب فرما، اللہ میرے معاشرے دے مرداں نو عورتاں دے حقوق دا خیال رکھن دی توفیق عطا فرما، اللہ عورتاں نو مرداں دے حقوق دا خیال رکھن والیاں بنا دے، میرے اللہ سانو صالحین چ شامل فرما، اللہ ورا تقوی نصیب فرما، میرے اللہ دنیا و آخرت دیاں بلائیاں نصیب فرما، اللہ مقروضاں نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما، میرے اللہ پائی شعیب صاحب دے سبندن دے اندر برکتاں نصیب فرما، اللہ شادی نواز سے برکتاں دا ذریعہ بنا، میرے مولا انہاں دے گھر نو خیر و برکت دا ذریعہ بنا، اللہ کرنو سکون تے اطمینان دا گہوارہ بنا، اللہ ساڈے گھراں دے اندر سکون نصیب فرما، اللہ کئی ماں پہ اپنی تیاں دے معاملات دے اندر پریشان نے، اللہ تیاں نو سکھ چین نصیب فرما، اللہ کئی رشتیاں دے معاملات پریشان، اللہ اچھے رشتے نصیب فرما، میرے مولا نیک دلی تمناواں نو پوریاں فرما، اللہ میرے بزرگوار مولانا محمد صدیق صاحب نو صحت والی زندگی نصیب فرما، اللہ پائی بلال صاحب دی
دیگر انہاں دے رفقا اللہ انہاں دی نیک دلی تمناواں نو پوریا فرما اللہ میاں طاہر صاحب نو نیک صالح اولاد نصیب فرما اللہ ساڈا عقیدہ منہج وے میرے اللہ تو ہی اولاداں دین والا ہے اللہ یہ بھی خزانے تیرے کول نے میرے اللہ بے اولاداں نو اولاد عطا فرما میرے مولا بے اولاداں نو اولاد نصیب فرما اللہ اولاداں والے دی اولاداں نو نیک تے فرما بردار بنا اللہ جڑے تیرے اس گھر نو آباد کر دے نے میرے مولا تو انہاں دے گھراں نو آپ آباد فرما اللہ بے روزگاراں نو اچھے روزگار نصیب فرما اللہ میری معززات ماواں بہناں بیٹیاں اللہ انہاں دیاں وی نیک دلی تمناواں نو پوریا فرما یا اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائی مردیاں میرے زبان تے کلمہ جاری فرمائی اللہ اس دنیا تو جا رہے ہوئے ساڑھے واسطے صدا لگ دی ہوئے یا ایتہم نفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ سانو نہ خوش قسمتہ جو شامل فرما من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ میرے اللہ سانو نہ لوگا جو شامل فرما اللہ تیری جہنم چیخ رہی ہے چلا رہی ہے سلگ دی دہک دی دھاڑ دی جہنم تیرے بندے تیریاں بندیاں تیری جہنم تو آزادی چاندے نے میرے مولا سانو سارے انو آزاد فرما اللہ بغیر حساب دے جنت دے داخل نصیب فرمائی اللہ جنہیں ساڑے عزیز و اقارب مسلمان مرد عورتاں اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا میرے مولا انہاں دے درجات نو بلند فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.